اپنے جو آج کے خصوصی مہمان ہیں ان کو دعوت دینے سے پہلے آپ لوگوں کی ذرا بیداری کا ذرا آپ لوگ ثبوت دے دیں تاکہ ہمارے وہ حضرت سلطان باہو دربار سے آئے ہوئے مہمان وہ درگاہ پور کی سرزمین پہ آئے ہیں تو ان کو پتہ چلے کہ الحمدللہ یہاں کا جو مجمع ہے وہ بیدار مجمع ہے۔ الحمدللہ میں جن کو کچھ سنانے آیا ہوں یا جن کو کچھ سمجھانے آیا ہوں وہ سمجھنے والے بھی ہیں اور سننے والے بھی ہیں، تو ذرا میرے ساتھ ذرا نعروں کا جواب دیجئے گا۔ نعرہ تکبیر، ہاتھوں کو لہرا کے ذرا نعرہ تکبیر۔ شان محمد مصطفیٰ، شان صحابہ، عظمت صحابہ، عظمت قرآن، عظمت صاحب قرآن، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ تو میں آج کے اپنے خصوصی مہمان حضرت مولانا فاروق احمد عثمانی صاحب کو دعوت سخن دیتا ہوں کہ وہ سٹیج پر آئیں اور ہمیں اپنے قیمتی الفاظ، ہمیں اپنے قیمتی بیان سے ہمارے دلوں کو مستفیض فرمائے۔ حضرت مولانا فاروق احمد عثمانی صاحب۔ الحمد للہ الذی ہدانا لہذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله خصوصا على سيد الرسل وأكمل الرسل وأجمل الرسل وأفضل الرسل وأحسن الرسل وأتم الرسل أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن هذا القرآن يهدي للتي هي أقوم ويبشر المؤمنين الذين يعملون الصالحات أن لهم أجرا كبيرا۔ وقال الله تبارك وتعالى في مقام آخر لقد كان لكم في رسول الله أسوة حسنة وقال النبي صلى الله عليه وسلم كل أمتي يدخلون الجنة إلا من أبى قيل من أبى يا رسول الله صلى الله عليه وسلم
قال من أطاعني دخل الجنة ومن عصاني فقد أبى أو كما قال النبي صلى الله عليه وسلم صدق الله وصدق رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. جڑی بچ گئی ہے زندگی دل آدھے تیری نعت سنے دیا نبھ جاوے. انجنے جنہاں سرکار نال محبت ہے محبت نال کہہ دو سبحان اللہ. اے جڑی بچ گئی ہے زندگی دل آدھے تیری نعت سنے دیا نبھ جاوے. شالا حسن حسین دے نانے دی گل بات کریں دیا نبھ جاوے. کیا پاک صدیق نے غار ہوئے ایک میں ہوا تجھا یار ہوئے. کیا پاک صدیق غار ہوئے ایک میں ہوگا تجھا یار ہوئے. سب بل بل آکے ڈنگ مارے سب بل بل آکے ڈنگ مارے ڈنگ یار جھلیں دیا نبھ جاوے. اور علی آنکھیا اثر میں واریے تیری جان جو ڈھیر پیاری علی آنکھیا اثر میں واری تیری جان جو ڈھیر پیاری میری جھولی وچ تیرا سر ہووے میری جھولی وچ تیرا سر ہووے تینو یار سمیں دیا نبھ جاوے. اور کیا پاک حسین نے اے نانا اے سچا نال ہے تیرے یارانا. جو حسینی محبت نال کہہ دے سبحان اللہ. کہ کیا پاک
حسین نے اے نانا اے سچا نال ہے تیرے یارانا پاویں کوفہ تے پاویں شام ہوئے پاویں کوفہ تے پاویں شام ہوئے پہرا دین دا دین دیاں نبھ جاوے قابل سب تکریم و تعظیم عزیز دوستو بزرگو بارگاہ خدائے لم یزل میں دعا گو ہوں حق تعالی جل شانہ میری حاضری آپ حضرات کی تشریف آوری اپنی بارگاہ عالیہ میں قبول و منظور فرمائے بیان اردو چوے یا پنجابی جی جزاک اللہ خیرہ عزیزان ملت میں ممنون و مشکور ہاں پہ کر اخلاص جناب حافظ عبد المنان صاحب دامت فیوزہم کہ جنہ دی پر خلوص دعوت اس بابرکت اجتماع دے اندر میری حاضری ہوئی دعا ہے کہ خالق لم یزل اس عاجزنوں کلمات حق کہن دی توفیق نصیب فرمائے اس تو بعد توانو اور مینو اس تے عمل دی توفیق نصیب فرمائے عالم بعمل حضرت مولانا عبدالسلام صاحب دامت فیوزہم اور جانشین مولانا پیر عبید اللہ اظہر صاحب رحمت اللہ تعالی خلیفہ مجاز ہونا دے حضرت مولانا محمد یحییٰ طاہر صاحب دامت فیوزہم اللہ تعالی انہا بزرگان دا انہا اکابر دا سایہ ساڑھے سیران تے تعدیر قائم و دائم فرمائے یقیناً انہی کے مطلب کی کہہ رہا ہوں زبان میری ہے بات ان کی انہی کی محفل سنوارتا ہوں چراغ میرا ہے رات ان کی میرے تو قبل خطیب نقتداں شاہ سوار میدان خطابت عالم نبیل فاضل جلیل حضرت مولانا شاہ نواز فاروقی صاحب دامت فیوزہم اور برادر مکرم ثناخان مصطفیٰ مولانا قاری محمد آصف رشیدی صاحب دامت فیوزہم اپنے احسن اور من بھاملے انداز دے اندر احباب دی سماعتاں دی نظر اپنی حاضری پیش کر چکن اور انشاءاللہ العزیز میرے تو بعد فخر السادات آل نبی اولاد علی حضرت مولانا پروفیسر سید علی معاویہ شاہ صاحب دامت فیوزہم اس بابرکت پروگرام دی زینت بنن والے میرا تعلق میرا علاقہ دربار سلطان باہو ضلع جھنگ ضلع گجرانوالہ دے غیور مسلمانوں میں ایک جملہ اکثر احباب دی سماعتاں دی نظر عرض کردہ ہونا کہ جھنگ والے داد دیونا بھی جان دیں ضرورت پہ جاوے میدان وچ اتر کے جان دیونا بھی جان دیں اے جڑی سبحان اللہ دی ماشاء اللہ دی تساں نے ٹون بند کیتی ہوئی ہے نا زبان دے نال اللہ دا ذکر کرو محبت دے نال کہہ دو سبحان اللہ درگاہ پور والو سبحان اللہ کہنتے نہ خرچہ ہوندہ ہے نہ پرچہ ہوندہ ہے رب کعبہ دی قسم جنت وے چرچہ ہوندہ ہے مدرسہ جامعہ عبداللہ بن مسعود درگاہ پور دائے سالانہ عظیم الشان اجتماع امام الانبیاء دے امتیوں تفسیر بیضاوی شریف دے اندر علامہ قاضی بیضاوی رحمت اللہ نے امام الانبیاء خطیب الانبیاء رئیس الانبیاء شب اسرا دا دلہا جناب سید القونین گج وج کے محبت دنال کہہ دو صلی اللہ یہ جو نہیں آسکا والی صلی اللہ زیادہ نہیں تو کم از کم سادوں کی تک تے تھوڑی آواز پہنچنی چاہی دیئے محبت دنال صلی اللہ ضرورت دے ویلے سوالی بلندے جلال ہمیشہ جلالی بلندے حرامی تے ہر ویلے شرم تو چپے ذکر نبی وچ حلالی بلندے صلی اللہ علیہ وسلم نے فرمایا
بعض اوقات اللہ رب العزت اپنے بندیاں دی بدعمالیاں دی وجہ تو انہاں نو عذاب دین دا مسلم فیصلہ فرما لیندن اور فرشتیاں نو بھیج دیندن، جاؤ فلاں بستی دے لوگ، فلاں قریہ فلاں نگر دے لوگ، فلاں آبادی دے لوگ، فلاں گراں دے لوگ، فلاں پنڈ دے لوگ میری بغاوت تے اتر آئے، میرے محبوب دی بغاوت تے اتر آئے، جاؤ انہاں نے عذاب کا حقدار بنا دیو۔ فرشتے عذاب لے کے اس بستی دے اندر، اس قریہ تے نگر اندر، اس آبادی اندر پہنچ دن، آکے عذاب مسلط نہیں کر دے، خانے کے لم یزل جانن دے باوجود پوچھ دن، میرے فرشتیوں اس بستی دے لوگانو، قریہ تے نگر دے لوگانو عذاب کا حقدار کیوں نہیں بنایا؟ بطور تمثیل میں عرض کرا، تسی درگاہ پور دے لوگ تے بڑے ہی نیکوکار ہو، شب زندہ دار ہو، عذاب لے کے کہ تسا اللہ دی بغاوت تے اتر آؤ، امام الانبیاء دی بغاوت تے اتر آؤ، فرشتے عذاب لے کے درگاہ پور دے اندر آ جان، عذاب مسلط نہیں کر دے، خانے کے لم جزل پوچھ دن، میرے فرشتیوں انہوں نے عذاب کا حقدار کیوں نہیں بنایا؟ فرشتے عرض کر دن، ربا عذاب لے کے گئے، تیرا فیصلہ مسلم فیصلہ، پہنچے درگاہ پور دے اندر عذاب مسلط کرن دا اللہ ارادہ ہی کیتا ہے۔ کیا دیکھیا؟ عبداللہ بن مسعود مدرسہ دے اندر چھوٹے چھوٹے بچے ربا تیرے قرآن دی تلاوت کر رہے ہیں، سانو حیا آ گئی۔ انجنے جنہاں نو قرآن نال محبت اچھی، جنہاں نو صاحب قرآن دے نال پیارے ہور اچھی، بلکہ ضلع گجرانوالہ دے غیور مسلمانوں میں انج آکھاں جنہاں ماواں دا دودھ پیتا ہے ذرا اچھی، تے جڑے فیڈر دے پلے بے شک خاموش رہے۔ اللہ عذاب لے کے گئے، چھوٹے چھوٹے بچے تیرے قرآن دی تلاوت کر رہے سن، اللہ سانو حیا آ گئی ہے، انہاں لوگاں نو قرآن پڑھن والیاں دی وجہ تو اللہ عذاب کا حقدار نہیں بنایا۔ خالق لم یزل فرماندن فرشتو گواہ ہو جاؤ، قرآن پڑھن والیاں دی وجہ تو کہ انہاں لوگاں نو تساں عذاب کا حقدار نہیں بنایا۔ آؤ میں قرآن اور قرآن دے پڑھن والیاں دی وجہ تو اس بستی تے نگر تے قریہ والیاں تے اپنی رحمتہ دا نزول کر دے۔ مسلمان قرآن دے نزدیک آؤ، مسلمان قرآن دے نزدیک آؤ، اے قرآن دا صدقہ آیا بہارا، کلام خدا نو جینا سینے لایا، کلام خدا نو جینا سینے لایا، نبی نال رب نے لوایا مزارا۔ امام الانبیاء دے امتیو، ہر بندہ اللہ پاک دے در دولت تے جس ویلے آ کے جھکدا ہے، فجر دی نماز دا وقت ہووے یا ظہر دی نماز دا وقت ہووے یا عصر دی نماز دا وقت ہووے یا مغرب دی نماز دا وقت ہووے یا عشاء دی نماز دا وقت ہووے یا تہجد دا ویلا ہووے، ہر بندہ اللہ پاک دی بارگاہ دے اندر بڑے اطمینان و سکون قلب دے نال وضو کیتا، وضو کرن دے بعد خالق لم یزل دے در دولت تے آ گیا، منگتا بن کے سائل بن کے، دیون والا کون، دعاواں قبول کرن والا کون؟ ہر بندہ آندا ہے اللہ پاک دی بارگاہ دے اندر، سب تو پہلے اپنے مالک و مختار مولا دی رب العالمین دی تعریف کردا ہے، الحمدللہ رب العالمین
نعبد و ایاک نستعین. ساری حمداں دے لائق ربا تیری ذات ہے، ساری تعریفاں دے لائق اللہ تیری ذات ہے. اللہ تسا رحیم بھی ہو، رحمان بھی ہو، مالک یوم الدین بھی ہو. اللہ میں عاجز بندہ گناہگار آیا تیری بارگاہ دے اندر. اللہ نے تواڈے نال وعدہ کرنا، عبادت بھی تواڈی کرساں، مدد بھی تواڈے کولوں منگساں. اللہ وعدہ کرن دے بعد ہر بندہ کوئی نیکوکار ہے، کوئی گناہگار ہے، عالم ہے یا غیر عالم ہے، اللہ پاک دی بارگاہ دے اندر دعا مانگ رہے اہدنا الصراط المستقیم. اے میرے اللہ مینوں صراط مستقیم عطا فرما، مینوں ہدایت والا راستہ عطا فرما. جامع عبداللہ بن مسعود دے اندر آن والے غیور مسلمانوں، درگاہ پور دے غیور مسلمانوں، قرب و جوار تو تشریف لے کے آن والے ہو. ہر بندہ اللہ پاک کی بارگاہ وچ دعا منگدا ہے اللہ مینوں ہدایت والا راستہ عطا فرما، صراط مستقیم والا ہدایت والا راستہ عطا فرما. اللہ فرماندے میرا بندہ آیا جو ہے میری خدمت اندر، میری بارگاہ دے اندر ہدایت دے راستے نو طلب کرنے واسطے، میرا بندہ میں تینوں ہدایت دا راستہ دکھانا چاہنا. چلنا تیرا کام ہے، کامیابیاں عطا کرنا میں اللہ دا کام ہے. علماء تشریف فرمائن لفظ ہدایت دے دو معنی علماء نے نقل کیتن. پہلا معنی ہدایت دا کسے دی منزل مقصود دا اس نو سیدھا رستہ لا دینا. دوسرا معنی ہدایت دا منزل مقصود تک پہنچا دینا. مثال دے طور تے مولانا عبدالسلام صاحب دی خدمت اندر، مولانا حنظلہ صاحب دی خدمت اندر، مولانا یحییٰ صاحب دی خدمت اندر، قاری عبد المنان صاحب دی خدمت اندر، مولانا حذیفہ صاحب دی خدمت اندر. میں سوال کرا بیان دے بعد حضرت جی میں واپس جانا چاہنا، مینوں سیدھا رستہ لا دیو، میں دربار سلطان باؤ ضلع جھنگ جانا چاہنا. حضرت مینوں دسن گے مولانا اتھوں چلے جاؤ سادو کی، پھر مرید کے تو تواڈی مرضی، شیخ پورے والا راستہ جاؤ یا کالا شاکا کو موٹر وے تے جاؤ. اے پہلا معنی ہدایت دا منزل مقصود دا سیدھا رستہ لا دینا. دوسرا معنی ہدایت دا منزل مقصود تک پہنچا دینا. مولانا فرمان عثمانی صاحب حضرت جی تواڈے کولوں ذاتی کنویش کوئی نہیں، ذاتی سواری کوئی نہیں، اسی انتظام کر کے تانوں توڑ پہنچا دینے ہاں. اے دوسرا معنی ہدایت دا. اللہ پاک فرما دے اپنی لا ریب کتاب اندر ان ھذا القرآن یہدی للتی ہی اقوم وَيُبَشِّرُ الْمُؤْمِنِينَ الَّذِينَ يَعْمَلُونَ الصَّالِحَاتِ أَنَّ لَهُمْ أَجْرًا كَبِيرًا. قرآن سن کے ایمان نو سکون مل رہا کہ نہیں؟ محبت نال کہہ دو سبحان اللہ کہ اے قرآن سونا. جدا ایمان ہے او بولے اے قرآن سونا، اے داہ شان سونا، گلے آجے عرشاں اتوں رب رحمان سونا. جیندے اے دل تے آیا مولانا، جیندے اے دل تے آیا شمس الزمان سونا. پڑھیا صحابہ اینو ملیا ایمان سونا. آپ تو قرآن پڑھ کے ہویا پر مقار سن سن قرآن سن سن قرآن سن. اے جامعہ دے اندر ویکھو عبداللہ بن مسعود اندر ویکھو عجیب منظر. اللہ دی رحمت آئی ٹھاٹھا مارے سمندر. پڑھیندا قرآن سونا، پڑھیندا قرآن سونا، سونا تے من موڑا. دلاں نو ٹھارو سارے مومن بھائی پیارے، راضی
اللہ پاک فرماندن بے شک قرآن مجید نو ہدایت والی کتاب بنا کے میں رب العالمین نے دنیا دے اندر بھیجیا بندہ جے تو ہدایت دا طلبگار بن کے آ گیا میں رب العالمین دے در دولت تے آ میرے قرآن نال تعلق بنانا تیرا کام ہے قرآن نال یاری لانا تیرا کام ہے قرآن مجید میرا مومن بندہ تیری اصل منزل مقصود جنت ہے قرآن تینو جنت دا رستہ سکھاون والا بھی ہے نال جے جڑ گیا تے تینو جنت تک پہنچاون والا بھی ہے عزیزان ملت قرآن دے نال تعلق بنا اینا قرآن والیاں دے نال یاری لا ساڑی جنگ دی زبان دے اندر بہت زیادہ مثال مشہور ہے کہ کدی حافظ قرآن دی قبران تے چراغ ایتھے بھی جملہ ہے کہ نہیں جی بعض لوگ منکرین قرآن عزیزان ملت انہا علماء طلباء حفاظ دی قدر کر انہا دی تنزلیل نہ کیتی کر جی اللہ تے اللہ دے محبوب دی رضا چاہنا ہے تے پھر قرآن پڑھن پڑھاون والیاں دے نال پیار کیتا لوگ آکھن کدی حافظ قرآن دی قبر تے چراغ بلیا علماء تشریف فرماہن عزیزان ملت حافظ قرآن دا قبرستان وچوں گزر جانا کچھ پڑھ کے اسال ثواب نہ بھی کرے اللہ قبرستان والیاں تو 40 دن تک عذاب ہٹا رہی ہے اینا قرآن والیاں دی بدولت اس جہان دے اندر بھی خدا دی رحمتہ دا نزول قبرستان دے اندر بھی خدا دی رحمتہ دا نزول یہ قیامت والے دن بھی میرے تے پوچھے تے رحمتہ دا نزول ہو سی اینا قرآن والیاں دے امام الانبیاء دے امتیو اللہ فرماندن قرآن کریم نال تعلق بنا ہدایت دا راستہ بھی کھامن والی کتابے تینو جنت تک پہنچاون والی کتابے امام الانبیاء نے فرمایا کہ رات نو سمن دے وقت سورت الملک یا سورت الف لام میم سجدہ دونوں سورتاں یا دونوں چو ایک سورت رات نو تلاوت کر کے سمنا تیرا کم ہے کل قیامت والے دن اللہ پاک دی بارگاہ دے اندر اے جھگڑا نو ہو سی اللہ پاک دی بارگاہ دے اندر تیری میری سفارش کرن والیاں ہو سین اللہ تیرے بندے نو اس وقت تک نیند بھی کدے نہیں آئی جدوں تک ساڈی تلاوت مکمل نہ کر لویا اللہ مہربانی فرما یا سانو اپنی کلام وچوں کڈ دے یا ساڈے پڑھن والے نو جہنم چوں کڈ کے جنت دا وارث بنا دے اللہ پاک قیامت والے دن قرآن کریم دی دو سورتاں الف لام میم سجدہ یا سورۃ الملک انہاں دی سفارش قبول کر دیا ہویا اللہ پڑھن والے نو جنتی بنا دے سر آ کملی والے دے امتیو امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا کنز العمال دے اندر حدیث مبارکہ موجود ہے علماء دا جمع غفیر موجود ہے ذمہ داری دے نال عرض کراں سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا تو سامنے بچیاں نو جدو گھراں وچوں لے کے مسجد یا مدرسے دی طرف لے کے آؤ علامہ صاحب دی خدمت اندر مولانا صاحب دی خدمت اندر حضرت قاری صاحب دی خدمت دے اندر مدارس عربیات مساجد دے اندر حضرت کی مہربانی فرماؤ ساڈے بچے نو قرآن پڑھاؤ ساڈے بچے نو قرآن دی تلاوت سکھاؤ آمنہ دلال نے فرمایا گھروں بچہ چل رہے مسجد دی طرف یا مدرسے دی طرف قرآن پڑھن لئی اللہ پاک نورانی فرشتیاں دی ڈیوٹی لا دیندے جاؤ میرے فرشتے ہو اے میرے قرآن پڑھن دے ارادے نال گھروں چلے آئے اس دے پیراں تھلے اس دے قدماں تھلے جا کے نورانی پر بچھا دیو اے دے استقبال واسطے درگاہ پور والو او ضلع گجرانوالہ دی غیور مسلمانوں میں تہاڈی خدمت دے اندر سوال کرنا چاہنا اپنے ضمیر نو جسٹس بنا میرے سوال دا مینوں جواب دے دے آج تک بچے نے مدرسے داخلہ
نہیں لیا، استادہ دی خدمت دے اندر پہنچیا نہیں، مسجد دے اندر انٹری نہیں ہوئی، مدرسے دے اندر انٹری نہیں ہوئی، اس نے الف با بھی نہیں پڑھی، تعوذ تسمیہ بھی نہیں پڑھی، اللہ دے ہاں اتنا مقام ہو گیا نورانی فرشتے پیراں تلے پر بچھاویں تے جدوں ایو بچہ حافظ قرآن بن کے عالم دین بن کے جدوں مقتدا بن کے منبر تے مصلی دے امام الانبیاء دی وراثت دا حقدار بن کے امام الانبیاء دا وارث بن کے جدوں دنیا والیاں دے سامنے آندا ہے، ہن خود سوچو کہ اللہ تے اللہ دے نبی دے ہاں انہاں دا کیڑا مقام سی۔ کملی والے دے امتیو آؤ قرآن نال تعلق بناؤ، قرآن نال یاری لاؤ۔ اج فجر دا وقت ہوئے، اذان آوے مسجد دے اندر، ماں اٹھاوے اپنے بچیاں نو، بیٹا اٹھو نماز دا وقت قریب ہوئے، اذان آ گئی مسجد اندر، ماں بستر تے ستی، باپ بھی بستر تے استراحت فرما، بچیاں نو اٹھایا، نندروں سجاں کیتا، بیٹا جاؤ مسجد دے اندر، بچہ چلیا گھروں چل دیا، باقی جس نے وضو کیتا، وضو کرن دے بعد قرآن کریم اٹھایا تے سینے نال لایا، مسجد دی طرف باپ دی انگلی پکڑ کے جا رہی ہے، نماز ادا کی تھی استادہ دی اقتداء دے اندر، مولانا قاری صاحب دی اقتداء دے اندر نماز پڑھی، نماز پڑھن تو بعد باپ گھر چلا آیا، بچہ بیٹھ گیا کلاس دے اندر پڑھن واسطے، تھوڑی دیر گزری، اساں کال کر دئیے اساتذہ کرام دی خدمت اندر، حضرت کی مہربانی کرنا میرے بچے نو جلدی چھٹی دے دیو، اس نے سکول جانا ہے، اس دی وین آون والی، رکشہ آون والا، ایدہ سکول موٹر جاون والا ہے، اس نے اپنے بھائی نال، باپ نال، فلاں نال اس نے سفر کرنا ہے، بچہ گھر پہنچیا، ماں جلدی نال اٹھی، بیٹا یونیفارم بھی پا لائے، میں استری کی دیئے، پریس کی دیئے، خوشبوآں بھی لاوے، ناشتہ بھی کراوے، ٹیفن بھی ہتھاں دے اندر تھما دیوے، ماں اپنے بچے نو جیب خرچی بھی دیوے، بیٹا اے بیگ تے بستہ اٹھا لائے، تیری بین آمن والی ہے، رکشے والا تیرا منتظر ہے، بچے نے نرالے انداز دے اندر اس بستے تے بیگ نو اٹھایا، اپنی کمر تے پایا تے چل پیا، دوپہر دا ویلا واپسی ہوئی، اسی نرالے انداز دے اندر، ماں انتظار دے اندر ہے، بیٹا گرمی دا موسم ہے، غسل کر لائے، تھوڑی دیر آرام کر لائے، میں تیرے واسطے تیری پسند دی ڈش بنائی ہے، کھانا تیار کیتا ہے، جیسی بریانی تینوں پسند ہے ویسی بریانی بنائی ہے، بیٹا میں تیرے واسطے چکن روسٹ بنایا ہے، تیرے واسطے مٹن بنایا ہے، کھانا کھا لائے، تھوڑی دیر آرام کر لائے، اس واسطے تھوڑی دیر دے بعد تیرے ٹیوشن والے ٹیچر آن والے انہاں دی خدمت دے اندر تھے جا کے پڑھنا ہے، بچہ سو گیا تے ٹیوشن والے استاد آ گئے، ٹیوشن پڑھی، عصر دی نماز دا اذان دا جدو وقت آیا، مؤذن اذان دیتی، اسا بچیاں نو بھیج دیتا، جاؤ بیٹا مسجد اندر، مدرسے اندر قرآن پڑھ کے آؤ، بچے نے حسب عادت وضو کیتا، قرآن کریم چکیا تے سینے نال لایا، آ کملی والے دے امتیو، اے تیرے میرے بچے ہر روز تینوں مینوں دعوت فکر دے کے چل دن، ابا جی یہ دے واسطے فیسا بھی بھر دیو، امی جان میری یونیفارم بھی ہر روز مینوں پریس کر کے دیویں، مینوں جیب خرچہ بھی دیویں، مینوں کھانا بھی دیویں، نویں کپڑے بھی پوا کے مینوں بھیجیں سکول اندر، آج بھی اے پیچھے ران والا، اے کل بھی پیچھے ران والا، جے دے واسطے ٹائم تھوڑا ہے، اے قرآن مجید فرقان حمید، اے آج بھی اگے اے قبر دے اندر بھی میرا استقبال کرے گا، حشر دے اندر بھی میرا استقبال کرے گا۔
جنت جان تک مینوں نال لے کے چلے گا آ کملی والے دے امتیو امام الانبیاء دنیا دے اندر تشریف لے کے آئے سرکار دو عالم دی آمد دا مقصد امام الانبیاء دی تشریف آوری دا مقصد امام الانبیاء دے آمن دا مشن یتلو علیہم آیاتی کا جناب خلیل اللہ نے دعا منگی ہے اللہ ایسا پیغمبر بھیج ایسا نبی تے ایسا رسول مینو عطا فرما یتلو علیہم آیاتی کا اللہ لوگاں تے جڑا تیرے قرآن دی تلاوت کرے ویعلمہم الکتاب والحکمت ویزکیہم اللہ جڑے بھی کملی والے دے در دولت تے آمنو علم حکمت دی باتا امام الانبیاء تو سکھن امام الانبیاء آمن والیاں نو پاک باز بھی بنا دے وے امام الانبیاء تزکیہ نفس انہاں دا کر دے وے وَيُزَكِّيهِمْ اللہ پاک نے جواب دے اندر فرمایا لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ إِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا تحقیق مومنو تواڈے اوتے میں رب دا بہت بڑا احسان اللہ کیسا احسان فرمایا نے اللہ فرماتے ہیں اذ بعث فیہم رسولا کہ اپنا رسول اپنا نبی اپنا محبوب تواڈے اندر بھیجے ہے تانوں عطا کیتا ہے یتلو علیہم آیاتہ جو لوگوں تے میرے قرآن دی تلاوت کرن والا اللہ پاک نے تھوڑی ترتیب بدل دیتی جناب خلیل نے دعا منگی اللہ قرآن دی تلاوت کرے وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ لوگاں نو علم و حکمت دی گلاں دسے وَيُزَكِّيهِمْ تیسرے نمبر تے عرض کیتا اللہ جیڑا بھی آوے اونوں پاک بناوے اللہ نے فرمایا میرے خلیل تیری دعا قبول کیتی میں ادا کرن لگا اپنی بساط کے مطابق یتلو علیہم آیاتہ تسی منگیا قرآن کی تلاوت کو عام کرے قرآن کی تلاوت نو میرا نبی عام کرے گا جس سے میرا نبی قرآن پڑھے گا وَيُزَكِّيهِمْ پہلے انہاں نو پاک بناوے گا بعد دے اندر وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ انہاں نو کتاب و سنت دا علم دے الحمدللہ ثم الحمدللہ آل سنت والجماعت دا عقیدہ تے ایمان ہے امام الانبیاء نے اللہ پاک نے امام الانبیاء بنا کے خطیب الانبیاء بنا کے رئیس الانبیاء بنا کے شب اسرا دلہا ما قبل والے دا نبی ما بعد والے دا نبی بنا کے دنیا کے اندر بھیجیا ختم نبوت کا تاج پا کے آمن والا خطیب الانبیاء بن کے آمن والا استاذ الانبیاء بن کے آمن والا سلطان الانبیاء بن کے آمن والا غریبہ دا ماوا تے مل جا بن کے آمن والا رحمت للعالمین بن کے آمن والا شفیع المذنبین بن کے آمن والا راحت للعاشقین مراد المشتاقین بدر الدجا شمس الضحیٰ بن کے آمن والا اللہ نے اپنے نبی کو دنیا کے اندر بھیج کے اعلان کیتا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ اے کامیابی کا سرفرازی جو چاندے ہو آؤ میرے نبی کے در دولت پہ میرے محبوب نو اپنا آئیڈیل بناؤ اللہ کس طرح اللہ فرماندے نماز اج پڑھو جویں میرا نبی آکھے روزہ اج رکھو جویں میرا نبی آکھے زکات ادا اج کرو جویں میرا نبی آکھے حج ادا اج کرو جویں میرا نبی آکھے زکات ادا اج کرو جویں میرا نبی آکھے قرآن اج پڑھو جویں میرا نبی آکھے سارے کم اج کرو جویں میرا نبی آکھے گجرا والا کے ساتھیو درگاہ پور والو جب نمبر آیا ایمان دا علماء دی موجودگی کے اندر عرض کرنا چاہنا اللہ نے فرمایا امام اج لیا جویں میرے نبی دے صحابہ ایمان خدا دے ہاں قبول بھی ادوں ہے کہ جدو حضور دے صحابہ فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا اگر ایمان لے آنا چاہتے ہو انج لے آؤ جنہیں میرے نبی دے صحابہ لے آئے پھر تسی ہدایت یافتہ عزیزان ملت اہل سنت والجماعت دا عقیدہ تے ایمان ہے جویں انبیاء
اللہ دا انتخاب ہیں انجے انبیاء دے صحابہ بھی اللہ دا انتخاب ہیں یہ توڑا ایمان ہے تے ذرا اچھی محمد مصطفیٰ دا سارا سرمایہ صحابہ انہیں جدہ ایمان محبت دے نال کہہ دو سبحان اللہ شاید ہو سکتا ہے توڑے ذہن چے بات پیدا ہوئے کہ نات خانہ نے ناتاں پڑھیاں تو مولوی صاحب بھی اشعار پڑھیں انہوں نے بھی پیسے دینے پہ سبحان اللہ بھی سانو آکھنی پئی تو مولوی صاحب دی واری بھی شاید پیسے دینے پہ پیسے دا سوال نہیں محبت دے نال کہہ دو سبحان اللہ کہ کسے پھول کے رکھے بھی ہیں تے پہچان کے اے بھی چک لو محبت نال آکھو سبحان اللہ محمد مصطفیٰ محمد مصطفیٰ دا سارا سرمایہ صحابہ جنا دینے نبی نورنگ چالایا صحابہ محمد مصطفیٰ دا سارا سرمایہ علماء تو داد لمانگا جڑے کہیں دل غلط کہیں دل رسول اللہ ہبے سایا جڑے کہیں دل غلط کہیں دل رسول اللہ ہبے سایا محمد مصطفیٰ دے نور کا سایہ صحابہ محمد مصطفیٰ دے محمد مصطفیٰ دے نور دا سایہ صحابہ جنا دینے نبی نورنگ چالایا صحابہ امام الانبیاء دے امتیوں کتنا مقام قرآن والے دا کتنا مقام صاحب قرآن والے دا امام الانبیاء دے صحابہ امام الانبیاء دا گھرانہ الحمدللہ اہل سنت والجماعت اپنے ایمان دی ایک آنکھ امام الانبیاء دے صحابہ نو مندن دوسری آنکھ امام الانبیاء دے گھرانے نو مندن امام الانبیاء دے یرانے نو بھی اسی منن والے امام الانبیاء دے گھرانے نو بھی اسی منن والے امام الانبیاء دے صحابہ دا عالم دیکھو امام الانبیاء دے گھرانے دا عالم دیکھو کتنی محبت ہے آمنہ دلال نال کتنا تعلق ہے گہرا آمنہ دلال نال صحابہ کرام فرما دین سارا دن محنت مزدوری دے اندر جے گزر جاوے سارا دن ملازمت اندر سارا دن دکانداری اندر تجارت اندر شام دے وقت آکے جتنی بھی بھوک لگی ہوئے جتنی بھی تھکاوٹ ہوئے جتنی بھی پیاس لگی ہوئے اسا کملی والے دے در دولت تے آکے امام الانبیاء دے والضحا والے مکھڑے دا دیدار کرنا زیارت کرنی امام الانبیاء دی ساری تھکاوٹ بھی ختم ساری بھوک بھی ختم ساری پیاس بھی ختم تائیوں تھے میرے قریب دے بزرگ سلطان العارفین حضرت سلطان باہو رحمت اللہ اب ولیاں نو مندے ہو جی جڑے ولیاں نو مندے ہاتھ چک کے کہہ دو سبحان اللہ حضرت جی وہ الگ بات اس پاسے ولایت دا معیار ہور ساڑھے ہاں ولایت دا معیار ہور ادھے ادھا ننگا ادھا ولی پورا ننگا پورا ولی ساڑھے ہاں ولایت دا معیار اطاعت رسول محبت صحابہ محبت آل رسول یہ ولی نہیں جڑا رچھا کے پتیاں بھی جنگا کراوے ولی وہ ہوتا ہے یقیناً جس دے چہرے تے نظر پوے خدا یاد آوے یا محمد مصطفیٰ یاد آوے پیر طریقت حضرت مولانا سید جاوید حسین شاہ صاحب دامت فیوزہم حسینی سید آل نبی اولاد علی حضرت شاہ جی ایک دن فرمان لگے قطب الکتاب امام الہدا شیخ التفسیر حضرت مولانا عبداللہ بہلوی کہہ دو رحمت اللہ تعالی رحمت واسعہ دی خدمت اندر ایک مرید
7 سال خدمت کی تھی تے آ کے کہنے لگا حضرت جی تہاڈی ولایت دا رنگ میرے تے نہیں چڑھیا، ولایت دا آثار میں اپنے اتے نہیں ڈٹھا۔ حضرت نے اپنے سر تو ٹوپی لائی تے اودے سر تے رکھ دیتی، بیٹا جا بازار وچوں کسے انسان تو کوئی سودا خرید کے لے آ۔ حضرت شاہ جی فرمایا کر دین کہ حضرت بیلوی رحمت اللہ نے جدو اس نوجوان نو بھیجیا، بڑی دیر گزرن تو بعد واپس آیا خالی ہاتھ لوٹ کے۔ حضرت نے پوچھنا کیتا بیٹا سودا لین گیا سی خرید کے نہیں آیا؟ آکھن لگا حضرت جی تسی شرط لائیے کسے انسان تو لے آویں، مینوں کسے دکان تے کسے ریڑی تے انسان نظر ہی نہیں آیا۔ حضرت نے پھر فرمایا بیٹا ہن اپنے وال بھی تک، جدو اپنے اچھے نگاہ پائی تے کہن لگا حضرت جی ادھا انسان تے ادھا کوئی ہور مخلوق ہاں۔ تے حضرت نے فرمایا بے انجے آکھدا ہے کہ ولی دی نگاہ دا اثر نہیں پیا۔ ولی رب دے ہمیشہ یاریاں رب نال لائی رکھ دے، ولی رب دے ہمیشہ یاریاں رب نال لائی رکھ دے، ولی رب دے ہمیشہ یاریاں رب نال لائی رکھ دے۔ محمد محمد مصطفیٰ دی سیرت و صورت بنائی رکھ دے، محمد مصطفیٰ دی سیرت و صورت بنائی رکھ دے۔ حضرت سلطان العارفین سلطان باہو رحمت اللہ نے اپنے انداز دے اندر فرمایا، ترجمانی کی تھی امام الانبیاء دے صحابہ دی، امام الانبیاء دے نوکراں دی، امام الانبیاء دے غلاماں دی، امام الانبیاء دے گھرانے دی، امام الانبیاء دے یارانے دی، کملی والے دی جمال نبوت نو ویکھ کے، امام الانبیاء دے چہرے انور نو ویکھ کے، امام الانبیاء دے دیوانے تے پروانے اپنے خیالات دا اظہار کس انداز دے اندر کر دیں کہ اے تن میرا محبت دے نال آکھو سبحان اللہ۔ عزیزان ملت ولیدہ کلام تے ولیاں دے منن والیاں نو سنا رہے ہیں تے انہاں احباب دی بھی ایک ولی دے مبارک ہتھاں دے اندر انہاں بھی ہاتھ دھرے بیعت واسطے تے میں تے عرض کردا ہونا بیٹی دا رشتہ کرنا ہووے، بیٹے دا رشتہ کرنا ہووے پہلے جا کے مولانا اس گھرانے دا کردار لوگ چیک کر دیں کہ پیر دے ہاتھ دھرن تو پہلے بھی ویکھیا کر مشرکین دا اڈا بنا کے بیٹھا یا توحید دا علمبردار ہے، صحابہ نو منن والا ہے یا رافضیت دی بو آندی ہے، حسین دے منن والا ہے یا یزید دے حق وچ بولن والا ہے، حضور دی حیات دا قائل ہے یا پھر ممات دا قائل ہے۔ عزیزان ملت ولی دی حق کے ہاتھ دھرن تو پہلے سوچیا کر عقیدہ ٹھیک ہے یا بد عقیدے دا بندہ ہے، جی میں بیٹی تے بیٹے دا رشتہ کرنا ہوئے، گھرانے دے لوگاں دے مزاج چیک کرنا ہے، کردار چیک کرنا ہے۔ میں تینوں ولی دسنا انہاں ولیاں دے ہتھاں تے بیعت کر جنہاں دی زندگی دا ہر ہر لمحہ حضور دی اطاعت و فرمان برداری دے اندر، جنہاں دے ہر قول و فعل وچوں امام الانبیاء دے سنت طریقے دی خوشبو آوے، امام الانبیاء دے طریقے دی خوشبو آوے۔ میں ایک ولی دی گل کراں، اس ولی نے بھی ترجمانی کی تھی کہ اے تن میرا
چشمہ ایک کھولا تے ایک کجا مرشد دیدار ہے اے مینو لکھ کروڑا عزیزان ملت صبح دے ٹائم تے مولانا دی خدمت دے اندر کوئی آ کے نہ اے کہے مولوی صاحب تسی بلایا دربار سلطان بہت مولوی آ کے کہہ گیا مرشد دا دیدار مینو لکھ کروڑا حجاں جے میرے پیر باؤ دے قلم تے تسلی نہیں ہوئی تشفی نہیں ہوئی تصورات دی دنیا دے اندر میرے نال چل جناب عثمان دے بوئے تے جدو کملی والے نے اپنا سفیر بنا کے مکے بھیجیا عثمان جا مکے دے لوگاں نو کہے لڑائی دا ارادہ نہیں ماذ حج بیت اللہ کرنا ہے طواف کرنا ہے عمرہ کرنا ہے جناب عثمان پہنچے مکے والے لوگ پر پھیلا دیتی جناب عثمان دا قتل ہو گیا امام الانبیاء 1400 صحابہ تو بیعت لے رہے ادو تک واپس نہیں جانا جدو تک عثمان دے قتل بھی بدلہ نہیں لمانگے میں عرض کی تھی ربا عجیب بات ہے پیر معونہ تے 70 قرآن دا قاری شہید ہو گئے امام الانبیاء قنوت نازلہ پڑھن بد دعا کرن اتھے گلہ عثمان امام الانبیاء بیعت کیوں لے رہے اللہ فرمان دن ایو تے جہان والیاں نو دسنا چاہنا جڑے بیرے معونہ تے شہید ہوئے او حافظ قرآن سن عثمان کلا حافظ قرآن نہیں یہ تے محافظ قرآن جو بیر معونہ تے شہید ہوئے او قاری القرآن سن عثمان کلا قاری القرآن نہیں یہ تے جامع القرآن ہے عزیزان ملت جناب عثمان دے بارے صحابہ کرام بھی عرض کر دن یا رسول اللہ عثمان کتنا خوش نصیب ہے کتنا خوش وقت ہے کلیاں کلیاں بیت اللہ دا طواف کر رہا ہو سی امام الانبیاء نے فرمایا عثمان کو میں جاننا میرے تو بغیر بیت اللہ دا طواف نہیں کردا کافر کہن لگے جناب عثمان دی خدمت اندر عثمان ساٹے اٹھے تاٹے بہت بڑے احسانات نے تانو اجازت تاڑے نبی نو اجازت نہیں جناب عثمان کہن لگے اے پاگلا اے کملا انو طواف سمجھنا ہے حج تے عمرہ سمجھنا ہے نہیں عثمان دے ہاں عمرے دا ثواب ادو نصیب ہوئے گا طواف دا ثواب ادو نصیب ہوئے گا حج دا ثواب ادو نصیب ہوئے گا جدو عثمان دی ایک اکھ بیت اللہ تے ہوئے دوسری اکھ چہرہ رسول اللہ عزیزان ملت خوش بیٹھے ہو یا ناراض جی یہ قرآن دے مدارس چلنے چاہیے کہ نہیں جی یہ اگے والے فرنٹ والے بول رہے ہیں تے بیک سیٹ والے بالکل خاموش بیٹھے ہیں جی ماشاءاللہ اللہ پاک سب کی ساج جمیلہ قبول و منظور فرمائے عزیزان ملت یہ مسجد یہ مدرسہ یقیناً تسی احباب دا اپنا حضرت قاری عبدالمنان صاحب خدمت فرما رہے ہیں مولانا یحییٰ طاہر صاحب مولانا عبدالسلام صاحب انہاں احباب دی تگو دو شانہ بشانہ تسی انہاں دا ساتھ دے رہے ہو